رجل يا سنين نانكي نغري تیرے ریت بندے ہاں سارا جہان روے میری آنکھیں نہ روویں میرا دل مطمئن ہی نہیں ہوتا سچے نا اللہ مینوں ہی تا دتیاں ہیں کوئی تا میری آنکھیں دا گواہ بنے کوئی تا معاشرے جا کے تیرے کٹھیاں نوں روندا ہی معافی منگدا 1400 سال گزرن اسلام دا دعوی کرن والے ایک واری تویز لوا تے کربلا لگاواں اپنی اکھی نال ویکھ قبراں تھوڑیاں میت ڈھیر قبراں ویکھ پتہ لگدا ہے کہ یہ تے غریب قرآن چلا لو تو محشر میرا گربان نہ پونجے جے میں غلط آکھاں جڑے سیدے نو دنیا تے انہاں دیاں اینج قبراں جڑیاں بنیاں نو تھوڑیاں دفن ہوئے نو ڈھیر اوے تین جنا دیا قبر ہی نہیں لب دیا اچھا اجے نہیں سمجھ آئی سچ میں امام دے 19 پتر کتنے 19 پتر ہیں تے دھیاں 18 قرآن جواب ہے جلے میں یاسر ناصر دی قبر تے وینا میں انا بخشا لیو تھوڑے دو ترا لگے ہو اے دی غریب ہے نا 18 دھیاں چ دو اک جا دفن کوئی نہیں اے دی رلیاں نہ جمیلا